آج کال دس دینے دل میں مسکین دموگے پھر تھوڑی شائیچ تھوڑے نوکر دے وہ پیر ڈانگ نب دین رو رو کے توجہ کیڑا فیدا زلفی سانگیاں دا ودا مردا لے لے کے بچڑی شکال وکھا کے نرازی اوے افسوس گواہ تھی ہو کے دل کیا جو ہاں وڈے لگ دے آیا بھائی اکھی بدلیاں تک نے آیا او تو نہ مندا گل ساڈے اک دی بکر اپنا پاکنے آیا تو جو اج جا ہو را لے ہوں جس سفر تو کبھی تھکدا نہ اے آج بالکل تھک نہیں آئے دمن پاپاں دی تے ہک دے نہ بولے او من نیندر نہیں میرا یار جدوں کا تر گیا نی ودی رنیا کلی کلی ودی رنیا کلی کلی میرا یار جدوں کا تر گیا نی ودی رنیا کلی کلی ودی رنیا کلی کلی میرا ماں صدیاں تو کھر گیا میرا ماں صدیاں اوہ غیرہ دن اس بندن چپ کاروان تیرا سجن آگے اوہ دا کون سجن تے کیڑا سجن تے کیڑا حیات بھٹی تو جو کری مار سایا
مارشال صاحب توجہ کریا ہے سجن غیران دے موجود بیٹھا اپنے سجن دی قید لین آیا ہے تے اوہ بندے بعد دس تیرا سجن آگی گلیاں تو باس کر حیات بھٹی آدھا ہک میرا پیر دروازے ہو اندر آ ہک باہر آ اتھی میں کھلو گیا تے میں اپنے سجن نو کی آکیا توجہ ایس بھائی چادر آلے نبالو بسم اللہ ویکھ جو تلواراں دا ماتم کرنا سہی بٹی بدی ہوئی اوتھی کھلو گیا تے آدا اپنے سجن نوں اور بس کلو نار بھر کی بات نام جذبات تے ایک لازے وچ برباد نہ کر اوے سن دکھیاں دی خدمات کیا دا ہے نا جیندیاں مار جیندیاں بڑی مہربانی بابا جی نہیں مار گلی بانوں یہ درد دے سوغات تے بھٹی آدا ہے اوئے بس دے ویلے جھٹ وسدا اوئے اج آتھے کون حیات بڑی مہربانی چاچا جی بڑی مہربانی